جدے صدقے کل کائنات بنی اسی اس تو صدقے ہوئے جدے صدقے کل کائنات بنی اسی اس تو صدقے ہوئے ساڈا رہبر پاک محمد کون دے بھٹکے ہوئے ساڈا رہبر پاک محمد کون دے بھٹکے ہوئے ساڈے مکھ تے خاک ہے تیبہ دی اسی حاکم چمکے ہویا اسی یار دی ونڈ وچ آگے اسی ازل تو بخشے ہویا اسی یار دی ونڈ وچ آگیا اسی ازل تو بخشے ہوئے نہ دولت مانے نہ شہرت مانے نہ دولت مانے نہ شہرت مانے نہ دولت مانے نہ شہرت مانے اگلے مصرے تے میں نام ہی کما پھر بھی ہاتھ اٹھ جانے نے کیونکہ جنہوں مان ہوئے گا وہ ہاتھ اٹھائے گا تھوڑا جا بیس کٹاؤ بس زیادہ نہیں نہ دولت مانے نہ شہرت مانے فقط سانو آقا دی نسبت مانے نہ دولت مانے نہ شہرت مانے نہ دولت مانے نہ شہرت مانے فقط سانو آقا دی نسبت مانے نہ دولت مانے نہ شہرت مانے خدا سانو مدنی دا امتی بنایا خدا سانو سونے دا امتی بنایا خدا سانو سونے دا امتی بنایا پھر کہنا چاہیے کہ تائی سانو اپنی ایک قسمت مانے جی تائی سانو اپنی ایک قسمت مانے تائی سانو اپنی ایک قسمت مانے آقا کو لوگ ایک صحابی نے پوچھا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک قیامت کدوں آ رہی ہے سرکار نے فرمایا سوال دا جواب جو آقا نے دیتا وہ دے مطابق نہیں ہے انہوں نے پوچھنے کیڑے سال نے جائے گی یا کیڑے سال آئے گی لیکن سرکار نے پوچھا سارا بچی جواب آ گیا نا آقا نے فرمایا تُسی قیامت واسطے کی تیاری کی تھی ہے انہوں نے کہا حضور میرے نمازاں روزے حجاں زکاتاں ایک گو میرے کول ہیں پر میں نے انہوں نے مان نہیں تے پھر مان کی دیتے نہ روزے نمازاں نہ پلے زکاتاں نہ روزے نمازاں نہ پلے زکاتاں فقط مصطفیٰ دی محبت مانے
فقط مصطفیٰ کنو کنو مانے 5 سیکنڈ واسطے ہاتھ تے کرے رہا فقط مصطفیٰ دی محبت مانے فقط مصطفیٰ دی محبت مانے فقط سانو آقا دی نسبت مانے نہ دولت مانے نہ شہرت مانے ہن ویکھنے ہاں کون کتھے بیٹھا ہے حاکم علی ساڈا رہبر تے قائد حاکم علی ساڈا رہبر تے قائد حاکم علی ساڈا رہبر تے قائد سانو بس علی دی قیادت مانے نعرہ حیدری حیدری بس علی دی قیادت اس ویڈیو چاہن واسطے آ چکنا ہے اس ویڈیو چ نہیں جڑا اللہ دے ساتھ گواہی دینا چاہتا ہے کہ میں علی دی قیادت مان کرنا ادھر ہاتھ اٹھا کے گواہی دے ہاں سانو بس علی دی قیادت مانے فقط سانو آقا دی نسبت مانے نہ دولت مانے نہ شہرت مانے